والصلاة والسلام على من لا نبي بعده نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الله نزل أحسن الحديث كتابا متشابها كتابا متشابها مثاني تقشعر منه جلود الذين يخشون ربهم ثم تلين جلودهم وقلوبهم إلى ذكر الله ذلك هدى الله يهدي به من يشاء ومن يضلل الله فما له من هاد صدق اللہ العظیم۔ ذی قدر ذی وقار علماء کرام، قراء کرام، سامعین حضرات، بڑی مبارک رات ہے آج کی، اور قوی امید ہے کہ آج کی رات لیلۃ القدر ہو۔ قرآن نے، احادیث نے اس کی بڑی فضیلت بیان فرمائی ہے، اور شریعت کی منشا بھی یہی ہے کہ اس رات میں عبادت کی جائے۔ پھر اس کے بعد قرآن مجید کا تراویح کی نماز میں مکمل ہونا، اس تکمیل کے موقع پر ہمارا یہاں مل بیٹھنا اللہ کے گھر میں، یقیناً یہ ایک عبادت ہے اور ثواب کا کام ہے۔ اگر آج کی رات لیلۃ القدر ہے تو یہ ہمارا یہاں بیٹھنا پوری زندگی کی عبادت ایک طرف اور یہ لمحات ایک طرف۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ یہ، بلکہ قرآن کہتا ہے 1000 مہینوں سے بہتر ہے۔ جب 1000 مہینوں کو کیلکولیٹ کیا گیا تو تقریباً 84 سال کی عبادت بنتی ہے۔
تو اگر ہماری عمر 84 سال تک کی پہنچ جائے تو وہ عبادتیں ایک طرف 84 سال کی، اور آج کی رات میں یہاں بیٹھنا یہ ایک طرف ہے۔ تو سب سے پہلے میں تمام حضرات سے گزارش کروں گا، اپنی نیتیں یعنی یوں کر لو کہ یا اللہ ہم تیرے گھر میں بیٹھے ہیں، ہمارا یہاں بیٹھنا، حاضر ہونا اپنی بارگاہ میں قبول فرما۔ اور بھائیو، اگر لیلۃ القدر نہ بھی ہو تو پھر بھی رمضان ہے، رمضان میں ہر عمل کا ثواب 70 گنا بڑھ جاتا ہے۔ تو اس لیے بھائیو، یہاں بیٹھنا، یہاں اللہ کے قرآن کی بات سننا، رسول اللہ کے فرامین سننا، دین کی بات سننا، یہ ثواب ہی ثواب ہے۔ تو بڑی خوش نصیبی ہے کہ اللہ نے ہمیں یہاں جمع ہونے کی توفیق نصیب فرمائی ہے، اللہ قبول فرما لے۔ رمضان میں قرآن مکمل ہوا تراویح میں۔ یہ قرآن آپ نے سنا، اکثر آپ اسی محلے کے، اسی آبادی کے ہوں گے، کچھ حضرات سائڈوں سے بھی آئے ہوں گے۔ آپ نے قرآن مجید سنا، پڑھنے والوں نے قرآن مجید پڑھا، اور آج یہ مکمل ہوا۔ علماء فرماتے ہیں کہ رمضان کی 2 سنتیں ہیں، ایک تو ہے کہ ترتیب کے ساتھ تراویح پڑھنا، اور پھر قرآن مجید کو مکمل کرنا۔ الحمدللہ آپ نے بالترتیب تراویح پڑھی بھی ہوگی اور قرآن مکمل بھی کیا، بس یہی پھر دعا ہے اللہ آپ کی یہ محنت قبول فرما لے۔ قرآن ایک ایسی کتاب ہے جس کی اللہ نے ایک ایسی تاثیر بنائی ہے کہ یہ قرآن ڈائریکٹ انسان کے دل پہ اثر کرتا ہے۔ بات سمجھیے گا ذرا۔ اردو ٹھیک ہے نا؟ سمجھ آ رہی ہے نا اردو؟ ٹھیک ہے۔ قرآن انسان کے دل پہ اثر کرتا ہے۔ اب یہاں ایک اور بات سمجھیے گا، سابقہ آسمانی کتابیں آئیں، اللہ نے دی، وہ کتابیں تختیوں کی شکل میں، لکھی ہوئی شکل میں انبیاء پر، رسولوں پر نازل ہوئی، لیکن کمال یہ ہے قرآن مجید لکھا ہوا نہیں آیا، قرآن لکھا ہوا نہیں آیا۔ اور اس کو نہ لکھنے کی حکمتوں میں سے ایک حکمت یہ بھی ہے کہ قرآن نے چونکہ دل پہ اثر کرنا تھا، اس لیے اس کو تختیوں پر، ورقوں پر نہیں لکھا گیا، اس کو رسول اللہ کے دل پہ اتارا گیا۔ دل پہ اتر کے رسول اللہ کے دل کو متاثر کیا اس نے۔ پھر اس کے بعد جو بھی سچے دل سے اللہ کا قرآن سنتا جاتا ہوتا ہے، اس کے دل پر اس کا اثر ہوتا جاتا ہے۔ میں نے جو آیت پڑھی ہے، یہ آیت بھی قرآن کی تاثیر کی طرف اشارہ کرتی ہے، اور میں بات جو سٹارٹ کروں گا وہ اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم کی حدیث سے شروع کروں گا۔ اور آپ کو سب کو پتہ ہے کہ قرآن بھی ہمارا ایمان ہے، رسول اللہ کی حدیث بھی ہمارا ایمان ہے۔ قرآن بھی ہدایت کا ذریعہ ہے، رسول اللہ کی حدیث بھی ہدایت کا ذریعہ ہے۔ حدیث شروع کرتے ہیں جی۔ اللہ کے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے کیا فرمایا؟ ان ھذا القلوب تصدع کما یصدع الحدید اذا اصابه الماء قیل یا رسول اللہ ما جلاؤها قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم کثرت ذکر الموت
व तिलावतुल कुरआन औ कमा काल सल्लल्लाहु अलैहि वसल्लम। तवज्जो से सुनिएगा हदीस। अल्लाह के पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया, ओ लोगों, जिस तरह लोहे को पानी लगे तो जंगाल लग जाता है, इसी तरह बंदों के दिलों को भी जंगाल लग जाता है। लोहे को पानी लगे तो जंगाल लगता है, बंदे के दिल को भी जंगाल लगता है। कभी शिर्क वाला जंगाल, कभी बिदत वाला जंगाल, कभी और कबायर और सगैर वाले जंगाल लगते रहते हैं। अल्लाह के नबी ने फरमाया दिलों को भी जंगाल लग जाता है। क़ीला या रसूल अल्लाह, अल्लाह के पाक पैगंबर से पूछा गया, या रसूल अल्लाह, लोहे का जंगाल उतारने का तरीका तो हमें पता है, रेगमाल मार के उतार लेते हैं, कोई और केमिकल लगा कर उसका जंगाल उतार लेते हैं। जिला या रसूल अल्लाह, दिलों का जंगाल भला कैसे उतरेगा? ना रेगमाल पहुंचता है, ना केमिकल पहुंचता है, ना और कोई चीज पहुंचती है, उसका जंगाल कैसे उतरेगा? अल्लाह के नबी ने फरमाया, लोगों मैं तुम्हें बताऊं, दिलों के जंगाल उतारने वाली दो चीजें हैं। ये चाय वाला सेशन रोक दो तो बेहतर है। कुरान को खाने पीने के अलावा सुना जाए तो उसमें अदब ज़्यादा है। बहरहाल मेरा मशवरा है जी, तवज्जो करें। अल्लाह के पाक पैगंबर जी इसका उतारा क्या है, इसको साफ करने का तरीका क्या है? अल्लाह के पाक पैगंबर ने फरमाया, लोगों, दिल को जब जंगाल लग जाता है, दिल जब मैला हो जाता है, दिल पे जब गर्द आ जाती है, दिल पर जब गंद जम जाता है, गुनाहों की नहुसत दिल पे जब छा जाती है, जैसे दूसरी हदीस में अल्लाह के पाक पैगंबर ने फरमाया, जब बंदा कोई एक गुनाह करता है तो दिल पे एक काला नुक्ता लग जाता है, अगर तौबा करे तो वो मिट जाता है, ना करे तो दूसरा गुनाह करने पर दूसरा नुक्ता लग जाता है। इसी तरह गुनाह पे गुनाह करता रहता है और दिल काला स्याह हो जाता है। जब बंदे का दिल काला हो जाता है, फिर बंदे को समझ नहीं आती मैं गुनाह कर रहा हूँ या अच्छा काम, मैं किसी का हक मार रहा हूँ या किसी को दे रहा हूँ, मैं किसी के साथ किसी की इज्जत लूट रहा हूँ, किसी का माल लूट रहा हूँ, किसी का दिल दुखा रहा हूँ, किसी के साथ ज्यादती जुल्म कर रहा हूँ। फिर ये भी समझ नहीं आती बंदे को, फिर अपने आप को बंदा सही कहने लग जाता है, मैं तो बड़ा ठीक हाँ जी, मैं तो बड़ा हक ते हाँ जी, मैं बेकसूर हाँ जी, सारा कसूर दूसरे का है, सारा ज्यादती दूसरे की है, ये मेरा अपना हक था, ये मेरी मजबूरी थी। फिर 100 बहाने बंदा दिल से बनाता रहता है, क्योंकि दिल काला हो गया है। अल्लाह के नबी ने फरमाया, लोगों सुनो, इन्ना कुलूब तसदा, इस दिल को भी जंगाल लग जाता है, दिल पर भी उमैल चढ़ जाता है, दिल पर भी गंद चढ़ जाता है। अल्लाह के नबी जी इस दिल को साफ करने का क्या तरीका है? अल्लाह के पाक पैगंबर ने फरमाया, ओ मेरी उम्मत वालों, 2 काम कर लो, 2 काम तुम कर लो, अल्लाह आप तुम्हारा दिल साफ कर देगा, दिलों का मैल उतर जाएगा, दिलों का जंगाल खत्म हो जाएगा, दिलों के ऊपर से गर्द और आलूदगी मिट जाएगी, दिल निखर के सामने आ जाएगा। या रसूल अल्लाह, वो कौन से 2 काम हैं जिनसे दिल बंदे का साफ होता है? अल्लाह के नबी ने फरमाया, कसरत ज़िक्रिल मौत को कसरत से याद किया करो, अपने मरने को दिमाग में बैठाया करो। यार मैंने मर जाना है, किसी की इज्जत ना लूटूं, मैंने मर जाना है, किसी का हक ना खाऊं, मैंने मर जाना है, अल्लाह का किसी को शरीक ना बनाऊं, मैंने मर जाना है, मोहम्मद की सुन्नत के खिलाफ बिदत को तरवीज ना दूं, मैंने मर जाना है, किसी का हक बहनों का अब्बा जी की विरासत वाला हक खा के ना मरूं। अगर तुम्हें मौत याद होगी
होगी तो तुम्हारा दिल साफ होता रहेगा। ये पहला तरीका मेरे नबी ने बताया है। भाइयों याद रखो ना, हमारे दिल आज मैले हैं, हमारे दिल आज गर्द आलूद हैं, आज दिल हमारे गंदे हो चुके हैं। आज हम दूसरों के हक हड़प कर जाते हैं, अल्लाह का हक भी खा जाते हैं, रसूलुल्लाह का हक भी अदा कोई नहीं करते, मियाँ अपने बीवी का हक अदा कोई नहीं करता, ज़ौजा अपने खामन का हक अदा कोई नहीं करती। उसकी वजह यही है कि दिल काले हो गए। मेरे नबी ने फरमाया, ओ लोगों, मौत को कसरत से याद किया करो, तुम्हारा दिल पाक होता जाएगा, साफ होता जाएगा। या रसूल अल्लाह, ये तो एक तरीका हो गया, ये तो एक तरीका हो गया दिल साफ करने का। दूसरा तरीका क्या है? मेरे नबी ने फरमाया, व तिलावतुल कुरान। और मेरा उम्मतियों, तेरे दिल को अगर तू पाक साफ करना चाहता है तो खूब डट के अल्लाह के कुरान की तिलावत किया कर। तिलावत कर, दिल पाक साफ हो जाएगा। मौत को याद कर, दिल साफ हो जाएगा। आज यकीन करो हमारे दिल काले हैं। आज हम गुनाह को गुनाह नहीं समझते, आज हम गलत को गलत नहीं कहते, आज हम नजायज़ को नजायज़ नहीं कहते, आज हम गैरों के हक मारते हैं, आज हम अल्लाह का हक मारते हैं, आज हम रसूलुल्लाह का हक मारते हैं और हमें एहसास तक नहीं होता। मेरे नबी ने फरमाया, और लोगों, क़यामत के करीब एक दौर आएगा, लोग गुनाह को इतना भी नहीं बुरा समझेंगे जितना नाक पे मक्खी बैठ जाए और बंदा बुरा समझ के उसको हटा देता है, इतना भी गुनाह करने को बुरा नहीं समझेंगे। आज क्या हालात है? वजह क्या है? हमारे दिल गंदे हैं। अल्लाह का कुरान तासीर वाला कुरान है, असर अंदाज होता है। अल्लाह का कुरान ज़िंदगियों में इनकलाब पैदा कर देता है। अल्लाह का कुरान, वो जो कुरान की आयत मैंने पढ़ी है, सूरत का नाम सूरत ज़ुमर है और आयत नंबर मेरे भाइयों 23 है। अल्लाह का कुरान क्या कहता है? अल्लाह नज़्ज़ला अहसनल हदीस। और लोगों, जितनी भी किताबें, जितनी भी बातें, जितने भी कौल हैं, सारे के सारे अपनी जगह पर अहसनल हदीस अल्लाह का कुरान है। अहसन का माना बहुत अच्छा, आसन का माना बहुत अच्छा। ज़रा समझ, फ़र्क समझ, तुम्हें समझ आ जाए, गौर कर ज़रा। तौरात अच्छी है, इंजील अच्छी है, ज़बूर अच्छी है, सहीफ़े हज़रत इब्राहीम वाले अच्छे हैं, दीगर रसूलों पर जो किताबें छोटी उतरी हैं वो सारे के सारी अच्छी हैं, लेकिन कुरान अहसनुल हदीस है, सबसे अच्छा कुरान है। और इस कुरान के अंदर तासीर रखी है, ये दिल पे अटैक करता है, ये इंसान के वजूद पे अटैक करता है, इंसान की जिंदगियां बदल देता है, इंसान को ऐसा बना देता है कि वो चलता जमीन पे होता है और उसके पाँव की आवाज जन्नत में जा रही होती है। अल्लाह, पहुंच गए ना मैं किसके तरफ इशारा कर रहा हूं? है बिलाल बिन अबी रबाह रज़ी अल्लाह तआला अन्हु। स्पीकर दा मसा नहीं, चलो यार तग साते वा ठीक है ना, तो बस चक्कर सा क्यों हजरत। अल्लाह, चलो अल्लाह पाक मदद करे जी। असल तो बात है चंद टूटे फूटे जुमले आप तक पहुंच जाएं और अल्लाह कबूल फरमा ले। कुरान की अहमियत दिल में बैठाओ। कुरान जिंदगियां तब्दील करने वाली किताब है, कुरान तासीर वाली किताब है। कुरान ऐसी किताब है जो मैं आयत पढ़ रहा था, फरमाया अल्लाहु नज़्ज़ला अहसनल हदीस। सारी किताबें आसमानी अल्लाह ने नाजिल की हैं, लेकिन अहसनुल हदीस ये कुरान है। दिलों पे अटैक करने वाला, इंसानों के जिस्मों पे अटैक करने वाला ये कुरान है। आगे देखो ना, कुरान खुद क्या कहता है? किताबा मुतशाबिहा
मसानिया। अल्लाह पाक की कुरान की आयतें बार बार रिपीट होती रहती हैं, बार बार दोहराई जा रही होती हैं। एक एक आयत बाज दूसरे मकामात पर भी आती रहती है। अल्लाह का कुरान रिपीट होता रहता है। उसके बाद अल्लाह ने फरमाया तक़शइर्रु मिन्हु जुलूदुल्लज़ीना यख़शौना रब्बहुम। और लोगों जिनके दिल में अल्लाह का खौफ होता है, ज़रा आप अपने गिरबानों में झांकना साथियों, अपने गिरबानों में झांकना, ज़रा गौर करना। मैं किसी और को तकरीर करने नहीं आया, मैं आप भाइयों को खिताब करने आया हूँ, आपके ज़मीरों पे दस्तक देने आया हूँ। अल्लाह करे तेरा मेरा ज़मीर जाग जाए, अल्लाह करे तेरा मेरा ईमान बन जाए। अल्लाह का कुरान कहता है तक़शइर्रु मिन्हु जुलूदुल्लज़ीना यख़शौना रब्बहुम। अल्लाह का कुरान ये असर अंदाज होता है, तो असर करता है अल्लाह का कुरान, लेकिन किन लोगों पर? यख़शौना रब्बहुम, जिनके दिलों में अल्लाह का डर होता है। अल्लाह का डर जिनके दिलों में होता है, तक़शइर्रु मिन्हु जुलूद। ऐसे लोग जब कुरान सुनते हैं उनका बाल बाल खड़ा हो जाता है, जिस्म का अजीब सी जिस्म कंडे कंडे हो गया है। आदे ना तक़शइर्रु दमानाई तक़शइर्रु मिन्हु जुलूदुन अल्लज़ीना यख़शौना रब्बहुम। और लोगों, जो बंदा भी अल्लाह का खौफ दिल में रखने वाला होता है, उसका दिल जब वो कुरान सुनता है तो उसके जिस्म का बाल बाल खड़ा हो जाता है, रोंगटा रोंगटा खड़ा हो जाता है। सुम्मा तलीनु जुलूदुहुम, उनकी जिल्द नरम पड़ जाती है। वह कुलूबुहुम, उनके दिल नरम पड़ जाते हैं। जिनके दिल में खौफ खुदा होता है और जिनके दिल में खौफ नहीं होता अल्लाह का, जिनको अल्लाह का लिहाज नहीं होता, वो मस्जिदें तलाश करते हैं। वो मस्जिद तलाश करो जहां आधे घंटे में तरावी पढ़ी जाती हो। समझ रहा मुसलमानों, किसी मस्जिद में इमाम साहब चंद मिनट लंबी तरावी पढ़ा ले तो बाद में उस्ताद जी आज आप थके हुए तो नहीं थे, टाइम ज़्यादा लग गया जी 5 मिनट। अल्लाह दा खौफ दिल च कोई नहीं, अल्लाह पाक दी अल्लाह दा डर दिलों के अंदर कोई नहीं। उस बंदे को कैसे कुरान असरअंदाज हो जिसका मकसद सिर्फ हाजिरी लगवाना है कि टोटल पूरा करो, तरावियों वाली गिनती पूरी करो, चाहे कुरान समझ आए या ना आए। पढ़ने वाला भी ऐसे पढ़ता है, सुनने वाले भी ऐसे चाहते हैं ताकि कोई काम जल्दी जल्दी ख़त्म हो जाए। इसलिए मुसलमानों, अल्लाह का वास्ता है, अल्लाह का कुरान असरअंदाज होता है उन लोगों पर जिनके दिलों के अंदर अल्लाह का डर और खौफ होता है। आप सारा महीना कुरान सुन के खड़े हैं, कुरान मुकम्मल कर लिया, कोई एक बंदा हाथ खड़ा करके मुझे बता के दिखा दे यार इस महीने दे अंदर मैं कुरान सुन के ते आंसू मेरे गिरन लग गए। कोई एक भी मस्जिद में नजर नहीं आता, एक भी बंदा ऐसा नहीं आता जो कुरान सुन के रोने वाला हो, कोई कुरान सुन के आंसू बहाने वाला हो, कोई कुरान सुन के अल्लाह का डर दिल में पैदा करने वाला हो। और साथियों, अल्लाह का कुरान असरअंदाज होता है, लेकिन शर्त ये है दिल में अल्लाह का खौफ होगा। अल्लाह का कुरान पढ़ेगा या अल्लाह का कुरान सुनेगा, आंसू टप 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 गिरना शुरू हो जाएंगे। क्यों? इसलिए कि कुरान की तासीर है, कुरान का एक असर है, और ये असर बाकी किताबों में नहीं है, ये असर इसी किताब के अंदर है। और क्यों इस किताब के अंदर है? क्यों? इसलिए कि ये अल्लाह का कलाम है। अल्लाह के कलाम में बड़ा असर होता है। मुलूकुल कलामुल मुलूक, मुलूकुल कलाम, बादशाहों का कलाम भी बाकी कलामों का बादशाह होता है। अल्लाह तो सारी कायनात का बादशाह है, अल्लाह का कलाम भी सारी किताबों का बादशाह है। अल्लाह की किताब में बड़ी असर है, बड़ी तासीर है। आओ नज़रा मैं आपको एक वाक़या सुनाता हूँ। अल्लाह का कुरान क्या कहता है? वइज़ा समिअू मा उनज़िला इलर रसूल
الرسول ترى أعينهم تفيض من الدمع تفيض من الدمع مما عرفوا من الحق. پانی دے بڑے جی اللہ توجہ نہ. یہ واقعہ یہ 7ویں پارے کی پہلی آیت ہے. حوالہ یاد رہے گا. اس سے پہلے میں نے آپ کو حوالہ دیا سورت زمر کی آیت نمبر 23. جس جماعت دے نال ساڈی نسبت ہے ساڈے مشائخ نے یہی گل سکھائیے لوگوں نو گل سنو تے قرآن دی یا محمد دے سچے فرمان دی. اور ٹونے ٹپلے تے کہانیاں تے ٹوٹکے تے اور کسے قسم دے منتر تے جنتر سانو کوئی نہیں آندے. سٹیٹ فے اسا قرآن دی حدیث دی گل کر دے ہوندے الحمدللہ. کیوں ساڈے مشائخ نے یہی گل سکھائی ہے سانو بھائیو قرآن سنو تے حدیث سنو ایمان تازہ کرو تے اللہ دے کول خیر منگو کہ اللہ اج اے جاگن والی رات دے اندر اساں تیرے دروازے تے آ کے بیٹھ کے تیرے قرآن دا سواس سن رہے ہیں کہ قرآن دا اثر ہوندا ہے قرآن دی تاثیر ہوندی ہے. اللہ جے اگے اگر سانو اے اثر نصیب نہیں ہویا اج دا واز سن کے سانو انج دا بنا دے تاکہ ساڈے دل دے اندر قرآن اتر دا جاوے پڑھن والا پڑھے ساڈے اندر سچائیاں اتر دیاں جاون قرآن دا واز کرن والا واز کرے اسا حق منن والے اٹھ کے کھڑے ہو کے اعلان کراں آمنا وصدقنا. اسا اس واسطے اللہ پاک کا تیرے دروازے تے آئے بیٹھے ہاں. اس واسطے سنو ذرا واقعہ کنجدا ہے. اللہ دے پاک پیغمبر ایڈی ڈھلی صلی اللہ اچھا اوہو ہمیشہ وڈا اتو لویند ہے کیونکہ میں اتھے گل کراں تو کوئی بندے آوے سن. ٹھیک ہے اب تو کام چلائیں گے جی. دعا کرو گلا چل جائے جی انشاءاللہ. چند منٹ تانوں قرآن و سنت دی روشنی گلا سمجھاندے ہاں. اللہ پاک وہی کام پکڑو ایک منٹ نہیں وہ ٹھیک ہے چل ٹھیک رہے مسئلہ کوئی نہیں. یا اللہ بس بس چلتا گیا ہے کھڑو گیا. آپ کو یہ آواز ادھر سے ٹھیک آئی ہے بس ٹھیک ہے. جزاک اللہ. اللہ اکبر. جی توجہ کریں جی. اللہ کے قرآن کی آواز ٹھیک آئی. ہاں اللہ کے قرآن کی تاثیر ہے. اللہ کے قرآن کا ایک اثر ہے. وہ اثر ہمارے اندر کب پیدا ہوگا؟ یخشون ربہم جب ہمارے دلوں میں اللہ کا خوف ہوگا اللہ کے ساتھ محبت ہوگی. جب خوف نہیں ہوگا محبت نہیں ہوگی اس وقت ہمارے دلوں میں قرآن کی تاثیر داخل نہیں ہو سکتی. اور نظر میں آپ کو واقعہ سنا رہا تھا. اللہ کے پاک پیغمبر علیہ السلام نے ادھر ایک ڈلے تھوڑی جگہ ٹھو. اللہ کے پاک پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم نے مکے کی دھرتی پر جب اعلان نبوت کیا اپنے بھی غیر ہو گئے سارے دشمن ہو گئے مخالف بن گئے کوئی بندہ ساتھ دینے والا نہیں ہے. چند غربا صحابہ کرام نے اللہ کے نبی کی دعوت پر لبیک کہا. ٹھیک ہے رخ میری طرف پھیرو.
اللہ کے پاک پیغمبر کی دعوت پر لبیک کا لبیک کہنے کے بعد مشرکین مکہ نے ظلم ڈھانا شروع کر دیے، بڑے ظلم کیے، بڑے زیادتیاں کی، حتیٰ کہ اللہ کے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے خود صحابہ کو مشورہ دیا، او میرے صحابہ آپ ایسا کرو، ہجرت کر جاؤ حبشہ کی طرف۔ کدھر؟ وہ چپ کر کے بیان سن دے ہوندے ہو کہ بول دے بھی ہوندے ہو، تھوڑا جا بول دے ہوندے ہو، سمجھ آوے تو ہاں نہ کرنی ہے، ٹھیک ہے؟ اچھا جی، اللہ کے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہجرت کر جاؤ حبشہ کی طرف، وہاں کا جو بادشاہ نجاشی نام ہے وہ بڑا نرم دل بندہ ہے، بڑا اچھا بندہ ہے تو عیسائیت کے مذہب پر، لیکن ایسا کرو وہاں تم شفٹ ہو جاؤ، ہجرت کر جاؤ۔ صحابہ کرام کی تھوڑی سی تعداد ہجرت کر کے حبشہ چلے گئے۔ مشرکین مکہ کو پتہ چلا، انہوں نے کہا ہاں ہمارے ہاتھوں سے یہ نکل گئے ہیں، وہ ان کا پیچھا کرتے کرتے حبشہ میں پہنچ گئے۔ اللہ کے پاک پیغمبر علیہ السلام کے صحابہ کے بارے میں جا کر بادشاہ جو حبشے کا تھا اس کو جا کے کہنے لگے جناب یہ بھگوڑے ہیں، انہوں نے آ کر ہمارے علاقے میں سارا فساد مچایا ہوا ہے اور یہ عجیب و غریب باتیں کرتے ہیں، آپ ایسا کرو ان لوگوں کو ہمارے حوالے کر دو تاکہ ہم ان کو دوبارہ مکے میں لے جائیں۔ بادشاہ نے کہا یار گل یہ ہے کہ اگر وہ ساڈے مہمان بن کے آئے نے، پناہ لے کے آئے نے ساڈے کول، تو میں تواڈے حوالے نہیں کر سکدا۔ کیوں؟ اس واسطے کہ گھر آئے مہمان دی بے عزتی، میزبان دی بے عزتی ہوندی ہے۔ مہمان دی اگر کوئی بے عزتی کر دے تو میزبان دی بے عزتی ہوندی ہے کہ نہیں ہوندی ہے نا۔ مثلا میں جو تواڈے کول اتھے آیا بیٹھا مثال دے طور تے کوئی بندہ بغیر کسی وجہ تے میری بے عزتی کرے تو تساں اپنی سمجھے سو نا بھائی نہیں یار عزیر شاہ ساڈا مہمان آئی ساڈے کول آیا ہوا ہے۔ اس بادشاہ بھی یہی گل کیتی ہے کہ بھائی وہ تو ہمارے پاس آئے ہوئے ہیں، ان کو ہم ایسے حوالے نہیں کریں گے۔ ہاں اگر تواڈا کوئی گلہ شکوہ ہے تو انج کر دیاں انہاں نوں بلا لیندے آں، بلا کے تے آمنے سامنے گل کر لیندے آں۔ بادشاہ نے بلا لیا، قاصد بھیجا، آ جاؤ جی آ کے ہمارے پاس عدالت میں پیش ہو جاؤ۔ صحابہ کرام نے مشورہ کیا، بادشاہ کے سامنے سارا ترنڈا تا گلا کر نہیں سکدا، او یار انج کرو کہ وہ پہلے والا ساؤنڈ ٹھیک ہے نا، او ٹھیک ہے، یہ تو چپتا پیا یہ کم نہ لگا رہا ہے، اس واسطے میں تمہیں فون کیتا آئی بھائی ساؤنڈ بنا کر اچھا لگا۔ اللہ کے پاک پیغمبر اب کچھ یہ بہتر لگ رہا ہے، پہلے آقا سے وہ بہتر ہے، ہوں آدھیا یہ بہتر ہے۔ ساڑھے کوئی دین ایمان لا الہ الا ولا الہ الا۔ اچھا بھائی چلو یہ شی بہتر چل جائے، اور آئے جو بیٹھے ہیں تو کھولو جی توجہ کرو۔ اللہ دے پاک پیغمبر دے صحابیاں نو بلایا گیا، نجاشی بادشاہ نے بلایا، نہ کرو بھائی بس ٹھیک ہے، نجاشی بادشاہ نے بلایا، حضرت اور صحابہ کرام نے آکھیا جی سارے تے گل کر کوئی نہیں سکدے، انج کر دیاں ایک بندے نو مقرر کر دیاں جڑا سارے دے طرفوں گل کرے تے متکلم بن جائے۔ کون متکلم بنے؟ او جڑا حضرت علی دا بھائی آئی حضرت جعفر رضی اللہ تعالیٰ عنہ، ابو طالب دا بیٹا آئی جعفر نائے صحابی رسول ہے، انہوں نے مقرر کرو جی اے سید قوم دا بھی ہے، قریش قوم دا بھی ہے بھی بڑا سمجھدار، بولن دے قابل بھی ہے، انہوں مقرر کرو جی۔ نجاشی بادشاہ دی عدالت دے اندر پہنچ گئے، اتھے جا کے صحابہ بھی نال انتے حضرت جعفر سامنے آ گئے۔ بادشاہ نے پوچھے جی تساں کون ہو جی؟ اساں فلاں بندے ہاں جی، مکے چ آئے ہاں جی۔ اچھا اے یار تو اساں انہاں لوگوں نو جان دے ہوئے جڑے تواڈے پیچھے آئے نے جی؟ جی اچھی طرح جان دے ہاں جی۔ اے کہندے نے جی تساں بے دین ہو تے لا دین ہو، تساں بے دین ہو تے فلاں فلاں ہو، تواڈا کے ڈیمانڈ ہے، تواڈا کیا عقیدہ ہے، تواڈا کے ایمان ہے؟ حضرت جعفر رضی اللہ تعالیٰ عنہ نے ابا جان نجاشی بادشاہ دے سامنے کھڑے ہو کے دسیا جناب اساں او بندے سے
غور کرنا ذرا اسا او بندے سے جیرے بتاں دے اگے جھک جھک کے تے انہاں دے کول منگدے سے رب کولو اسا کوئی نہ سے منگدے محمد نا دا جوان ساڈے وچوں اٹھیا اس سانو آ کے دسیا او لوگو اے کچھ بھی نہیں کر سکدے نہ نفع دے سکدے نے نہ نقصان دے سکدے نے نہ بگڑیاں بنا سکدے نے نہ دھیاں پتر دے سکدے نے نہ تواڈے رزق ودا سکدے نے نہ تانوں بیماریاں تو صحتاں دے سکدے نے ایک ذرے تے بھی مالک کوئی نہیں اس ذات نو پکاریا کرو و ربک یخلق ما یشاء و یختار اختیاراں والا اللہ ہے سارے کمال اللہ دے ساریاں صفتاں اللہ دیاں سارے کمال اللہ دے ساریاں نعمتاں دیون والا اللہ صحتاں دیون والا بھی اللہ بیماریاں بھیجن والا بھی اللہ روزیاں دیون والا بھی اللہ روزیاں تنگ کرن والا بھی اللہ حسن دیون والا بھی اللہ کالا رنگ کر کے بدشکلی دیون والا بھی اللہ استاں دیون والا بھی اللہ ذلتاں دیاں کھائیاں سٹن والا بھی اللہ اور لوگوں سمندراں دیاں تہاں دے اندر ساری مخلوقات نو پالن والا اللہ آسماناں دی مخلوقات نو پالن والا اللہ ہر شے دا اختیار کس ذات دے کولے او دے کول منگیا کرو جناب بادشاہ سلامت اساں تے بتاں دے کول منگدے سے کہ اے بابا فلاں کم کردا ہے اے ساڈے پتر دیندا ہے اے بارشاں دیندا ہے اے فصلاں چنگیاں کریندا ہے اے فصل جانوراں دی نسل چنگی ودھیندا ہے اے فلانی قسمت ساڈی تریندا ہے اے فلانے کم کردا ہے اساں تے غیرت دے سامنے جھکن والے سے محمد کریم نے کہ کیتا اخراج العباد من عبادت العباد الى عبادت رب العباد اس محمد نے آ کے سارے آکھو صلی اللہ اچھی آواز نہ لاکھو صلی اللہ علیہ وآلہ وسلم درود پرسو تے اللہ دی رحمت آسی تے تو ساڑے گناہ معاف سن رحمت آسی تے اج دی رات دے اندر سانو 1000 مہینے تو زیادہ دا ثواب مل سی آکھو انشاءاللہ آگو انشاءاللہ جاگ کے بہو نہ جاگن واسطے بیٹھے ہو سومن واسطے تھے کوئی نہیں بیٹھا توجہ نال سن لو حضرت جعفر نے دسیا جناب اساں تا اتنے گئے گزرے لوگ سے کہ بیت اللہ دا طواف ننگے ہو کے کر دیا سے اللہ ایڈے گئے گزرے سے ساڑے وچوں کہندے گھر بیٹی پیدا ہو ونیا ساڑی غیرت برداشت کوئی نہیں کر دی ہوندی اسا اس زندہ بیٹی نو ٹویا کھڑ کے گڑا کھڑ کے زمین پور دیں دے سے اسا تا اتنے گئے گزرے سے محمد کریم آئے اس نے آ کے اسا نو جیون دا ول سکھائے اس نے آ کے زندگی گزارن دا طریقہ سکھائے اس نے آ کے بچیاں دی عزتاں ودھائیاں اس نے آ کے سانو جنت دا راستہ وکھایا ہے یو بادشاہ سلامت اسا اپنے محمد دے نقش قدم تے چل کے سدھے راستے تے جس وقت چلے اے جڑے مکے دے وڈیرے چند بندے کھڑے نے اے آدر محمد دا لڑ چھوڑ دیو محمد دے پیچھے نہ چلو محمد دا طریقہ نہ منو محمد دی دعوت نو قبول نہ کرو محمد دا دین قبول نہ کرو ساڈے کولے نہیں ہوندا وتے ساڈے تے ظلم ڈھاندے تے زیادتیاں کر دے اسا تنگا کے انہاں دا مقابلہ تا کوئی نہ سے کر سکدے وتا سا کے کیتا علاقہ چھوڑ کے نس پیا تے تواڈی پناہ آ کے لے لئیے جی اے ساڈا قصور ہے جی ہن تسا آپ بادشاہ سلامت ہو جناب تسا جنج دا فیصلہ کر دیو سانو آمین بادشاہ کے دفع ہو جاؤ او جڑے قریشی آئے کھلیان وڈے دفع ہو جاؤ اے ساڈے مہمان اے ایتھے ہی رہون گے کوئی قصور کوئی نہیں او جڑا قریشیاں دا وفد آیا آئی او بڑے شرمندہ ہوئے بڑے پریشان ہوئے یار ساڈا مسئلہ حل کوئی نہیں ہویا واپس چلے گئے رات گزاری سوچ دیاں انہاں دے دل و دماغ چایا جناب ہن ایہ جا والا قدمہ بادشاہ نو کہ بادشاہ مجبور ہو کے انہاں لوگاں دے مخالف ہو ونجے تے انہاں نو ساڈے حوالے کر دے وے اچھا سوچیا جی سوچ کے مشورہ کیتا تے صبح وتا گئے بادشاہ دی عدالت جناب
جناب اے جڑے لوگ آئے نے ساڈے تو نس کے انہاں دا حضرت عیسیٰ دے بارے عجیب و غریب عقیدہ ہے۔ بادشاہ ہے نا عیسائی نصرانی، انہاں آکھیا اے حملہ کرو بھائی جناب انہاں دا حضرت عیسیٰ علیہ السلام دے بارے بڑا عجیب و غریب عقیدہ ہے جناب، انہاں تو پچھو تا صحیح بلاؤ تا صحیح نہ۔ بادشاہ نے کہ کیتا ہے دوبارہ انہاں صحابہ کرام دے ٹولے تے جماعت نو بلایا، حضرت جعفر تیار متکلم بن کے آ گئے، حضرت جعفر سامنے آ گئے، صحابہ بھی انہاں دے نال ہیں۔ بادشاہ دا یار اچھا اے تا دسو تہاڈا محمد تانوں سیدھی راہ وکھیندا ہے، تہاڈا محمد تانوں حق راستہ وکھیندا ہے، تہاڈا محمد تانوں سچیاں گلاں تے چلن دی تلقین کردا ہے، تہاڈا محمد تانوں حق راستے دے تے ڈٹن دی تو تلقین کردا ہے۔ اچھا تے اے دسو نا تہاڈا محمد یا تہاڈا خدا عیسیٰ علیہ السلام دے بارے کیڑی گل آدا ہے؟ حضرت جعفر رضی اللہ تعالیٰ عنہ نے آکھیا جناب ساڈا ایمان تے عقیدہ حضرت عیسیٰ دے بارے کیا ہے، اس دے بارے میں تانوں قرآن پڑھ کے سنینا، وہ گل سنینا جیرا محمد سانو سنینا ہوندا ہے۔ او واقعہ وقت حضرت جعفر نے 16واں پارا سورت مریم دا دوسرا رکوع شروع چا کیتا ہے، او دے اندر تفصیلی واقعہ میں مختصر عرض کردا۔ حضرت جعفر رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا تے پڑھیا وَذْكُرْ فِي الْكِتَابِ مریم، اے میرا پیغمبر انہوں آگ اس قرآن دے اندر حضرت مریم دا واقعہ تا پڑھو، اِذْ انتبذت من اہلہا مکانا شرقیہ وغیرہ وغیرہ تفصیلی واقعہ نہیں سناندا، میری مقصد یری مقصودی گل ہے او سنو۔ واقعہ بیان کر دیاں حضرت عیسیٰ علیہ السلام جس وقت پیدا ہو گئے اللہ پاک نے قرآن دے اندر فرمایا فناداہا من تحتہا اللہ تحزنی قد جعل ربک تحتک سریا۔ حضرت جبرائیل کے رہنمائیاں پیا کردہ حضرت مریم دیاں کہ جناب تہاڈا بچہ پیدا ہونے والا ہے، سکی کھجور کھڑی نے اس نو ذرا ہلاؤ، سکی کھجور نو ایک عورت بچے والی ہلا رہی ہے، وہ تو تازہ کھجوراں ٹپ ٹپ گر رہی نے، فرماندے نے اپنے پیراں نال نظر مارو اتھوں چشمہ پانی دا پھٹ گیا ہے۔ حضرت مریم ویکھ کے حیران پیاں ہوندیاں نے، اشارہ کیتا جا رہا ہے او مریم ہن تیرا بچہ پیدا ہونے والا ہے، اے کوئی عجیب گل کوئی نہیں، اللہ دی قدرت دا مظہر تے اللہ دی قدرت دا کرشمہ ہے، جیرا اللہ سکے کھجور دے تنے تو تازہ کھجوراں دے سکدے، وہ اللہ کنواری عورت تو بغیر خاوند دے بیٹا بھی عطا کر سکدے۔ اللہ اکبر۔ خیر چل دے لمبا واقعہ میں واقعے دی تفصیل نہیں کر دے اللہ فرمایا فَأَتَتْ بِهِ قَوْمًا تَحْمِلُهُ، حضرت مریم نے اپنا بیٹا اٹھایا ہوا پیدا ہو گیا، بیٹا اٹھایا ہوا ہے، قوم دے سامنے آ گئیاں، قال یا مریم لقد جئت شیئا فریا، او مریم ایک کیرا کم کر کے تو آ گئی ہے، ایڈی انہونی کہ تیری شادی کوئی نہیں ہوئی، تیرا خامد کوئی نہیں، نیک گھرانے دی تو عورت ہے، تیرا باپ تے تیری ماں ایو جئی کوئی نہیں، تے وقت تو کہ میں اپنی گود دے اندر بچہ جھولی دے اندر چاہ کے آ گئی ہیں۔ حضرت مریم کیا کر دیا نے اللہ دے حکم نال فاشارت الیہ، حضرت مریم نے بچے والے پاسے اشارہ کیتا، او میری قوم والو میرے کول نہ پوچھو، یہ اگر حال پوچھن تے بچے دے کول پوچھ لو۔ قوم والے آدھے نے جناب ایک چور تے دوجا چترا ایک غلط کم کیتا بتا دیئے بچے دے کول پوچھو، کیف نکلم من کان فی المہد صبیا، کنیاں سا گود والے بچے دے کول پوچھا، بھلا گود والے بچے بھی کوئی گلاں کر دے ہوندے نے، یہ گل پہ کر دینے، حضرت مریم والے پاسے چڑھ چڑھ کے گلاں پہ کر دینے۔ اللہ فرمائے او میرا عیسیٰ پیغمبر، او عیسیٰ مریم دا بیٹا سن، ہن ماں دی گواہی دا ٹائم آ گیا ہے، بول کے گواہی دے۔ کیوں؟ اس واسطے کہ جیرے نیک بچے ہوندے صالح ہوندے حلالی ہوندے او اپنے ماواں دی سائیڈ گھندے، ٹھیک ہے؟ تے کڑکا جملہ آکھی ونجا ہاں
تے او دوجے ہوندے نے، میں انہاں دے لیبل نہیں لیندا، او دوسرے ہوندے نے جیرے پرنی ونجن تا ماں پیو نو دھکے دے کے ٹبری نو سینے نال چلیندے نے، او محروم القسمت ہوندے نے، انہاں بیچاراں دی قسمت کھوٹی ہوندی ہے جیرے اپنے بیوی دے پیچھے ماں پیو نو رلوا دیندے نے۔ اللہ شاءاللہ انج دا کینو نہ بناوے، آمین تا آکھو۔ عیسیٰ ماں دی گواہی دا ٹائم آگے، حضرت عیسیٰ علیہ السلام ماں دی گود وچوں آدے نے قالا انی عبداللہ۔ او قوم والے ہو، او میری ماں جو تے گلا کرن والے ہو، او میری ماں نہیں اچھی آوازاں کرن والے ہو، سن لو انی عبداللہ، میں اللہ دا خاص بندہ، اللہ دا نیک بندہ، تے جیرا حلالی ہووے نیک وہ ہوندا ہے۔ اور میں وضاحت نہیں کریں دا، سمجھدار بیٹھے ہو، اس واسطے یاد رکھو نا، حلالیاں دے اثر اچھے ہوندے نے، حلالیاں دے طریقے چنگے ہوندے نے، تے اللہ شاءاللہ سانو بھی حلالی بنائے تے اساڑیاں نسلہ تے اولاداں نو بھی اللہ حلالی بنائے۔ گل ڈاڈھی آ گئی ہے منہ تے، اچھا چھوڑو جانو۔ نبی علیہ السلام بیٹھے ہیں مسجد، صحابہ ہی بیٹھے ہیں، بال بچے بار کھید دے ودے ہیں تے او کوئی کپڑے دی گیند نما بنا کے نا اسا نکل آدھے سے کنڈوری، پتہ نہیں تساں کیا آدھے آدھے ہیں نا، ہاں جی ہاں، او نال کھید دے ودے ہیں باہر، تے او ویندیاں تے گیند او آن لگی مسجد جتھے نبی پاک بیٹھے ہیں انہاں دے قریب۔ گل پچاوے سو اچھا چلو ماشاءاللہ۔ کہیں بچے نو جرت نہ تھئی بھئی اندر آوے، نبی پاک بیٹھے انہاں دا ایک روب ہے، عزت وقار ہے انہاں دا، کہیں نو جرت نہ تھئی بھئی آ کے تے او بال یا گیند اٹھا لوے۔ ایک لڑکے نے ہمت کی تھی تے آ کے گیند چائی، چاہ کے ونجن لگے ہے تے نبی پاک فرمایا اے بچہ حرامی ہے۔ آئے آئے پچاوے سو، ہاں سنو سنو یا تصدے سو نہیں بات یہ گل ہے نا، اور کو فیر تو مارنا رہے۔ اچھا اے بچہ حرامی ہے، اور اگو عجیب گل ہے بھئی او جیرا بچہ آئی نا اس دا والد صحابی آئی تے او بھی وچے بیٹھا آئی، صحابی دا تا رنگ آوے تے جاوے بھئی ایک کے ہو گیا ہے۔ چپ، مجلس ختم ہوئی، اٹھیا ہے اپنی ٹبری دے کول گیا ہے، اس آکھیا جیری گل محمد سونے آکھیے او تا لوہے لکیر ہے نا، اسے تا شک ہے کونا، پر اے مینوں دسا بھئی اے کنج واقعہ ہے۔ اس آکھا ہے جس قسم دا اعتبار آکھو میں تے من واسطے تیار ہاں، کوئی ایسی گل سمجھ دے پے ہو نا، ہاں کوئی ایسی بات نہیں ہے۔ اس آکھا اے ہو ہی نہیں سکتا، نبی فرمایا گل مک گئی، میں صرف وضاحت پوچھنا چاہنا۔ اس آکھا نہیں، جو مرضی آوی کر لے، جتنا اعتبار لینے لے لے، میں معاملے کلیئر ہاں۔ صحابی گیا، اللہ دے نبی جی تساں فرمایا ہے تہاڈی گل سچی ہے، پر میری بیوی بھی ایک گل آدھی ہے، ذرا وضاحت فرما دیو۔ اللہ دے نبی فرمایا ہے جس رات اس بچے دی امید لگی آئی، سمجھتے پے ہو؟ ہاں، جس رات اس بچے دی امید لگی آئی تے تساں پانی گرم کر کے غسل کیتا آئی، یہ را گرم کیتا نے وہ لکڑیاں تواڈے پڑوسیاں دیاں، پتہ نہیں سمجھ آئی کہ نہیں آئی ہے؟ بھیڑاں دا حق ود ادا نہیں کریں دا، میں ڈاج دیتا آئی، جہیز دیتا آئی، تے ہی پکا توحیدی
دیوبندی تے توحیدی تے موائد ایدی توحید تی حرف نہیں آندا، ایدے مسلمان ہون تی حرف نہیں آندا، نال جمن والی بہن دا حق ادا نہیں کریندا، اے پکا مسلمان ہے۔ بات آکھے میری اولاد حلالی ہے جیری نو حرام لقمہ کھوایا ہے، خالی ایک لکڑی چاہ کے گرم کی تستا اولاد تے اثر پاؤ گے، ہاں تے تو حرام کما کے تے بچے نو بچی نو کھوین دیں تے وقت تو آنکھے بے تیری بچی اور تیرا بچہ کل تیرا اچھا تیرا ترا اچھا کر دے سی، یہ ہو نہیں سکتا، تیری پگڑی نو اچھال کے واقع تیری عزت نو زیرو کر دے سی تیری اولاد۔ حلال دے آدھی بنو، حلال کھواؤ اولادہ نو، سمجھ آئیے؟ اچھا قال انی عبداللہ، کتنا ٹائم ہو گیا بھائی؟ اللہ اکبر، بس کریں حضرت میں نے عید تک لگاتار بیان کرنے ہیں، تراوی بھی پڑھانی ہے، کل انشاءاللہ زندگی رہی نا جی، کل جمعہ پڑھاونا ہے، عصر تو بعد بیان کرنا ہے، رات تراوی پڑھاونی ہے تے رات وقت بیان ہی کرنا ہے، ٹھیک ہے؟ یہ اللہ دی رحمت ہے، ساڈا کوئی اللہ دی قسم کمال نہیں، لیکن یہ ہے بھئی تھوڑا جا جان تے زور تا آندا ہے نا۔ اچھا بھائی چلو جی، اللہ مدد کرے سی، جزاک اللہ، دعا فرمائے جی۔ اچھا ہاں قال انی عبداللہ، میں اللہ دا خاص بندہ ہاں، اوہ گود دے وچے بچہ بولدا پیا عیسیٰ علیہ السلام، انی عبداللہ آتانی الکتابہ، اللہ نے مینوں کتاب دیون دا فیصلہ کیتا ہے، وجعلنی نبیا، اللہ نے مینوں نبی بناون دا فیصلہ کیتا ہے، وجعلنی مبارکن اینما کنتو، جتھے بھی میں ہوں اللہ پاک مینوں برکت دا ذریعہ بنا دیتا ہے، واوصانی بالصلاۃ، اللہ مینوں حکم دیتا ہے، ڈاڈا حکم دیتا ہے نماز قائم کرن دا، والزکات، زکات دیون دا بھی اللہ مینوں حکم دیتا ہے، ما دم تو حیا، جب تک میں جیندہ رہواں ان گلاں تے میں چلدیاں رہنا تے چلدیاں رہنا، مینوں اللہ بڑا اچا بنایا، انی عبداللہ، میں اللہ دا خاص بندہ ہاں۔ اے واقعہ او ہن پیچھے جاؤ اور ذرا، حضرت جعفر تیار نجاشی بادشاہ دے سامنے سنیندا کھلے، سنا رہے ہیں تے قرآن پڑھ رہے ہیں، قرآن پڑھ رہے ہیں تے یہ واقعہ سنا رہے ہیں، توجہ نال گل سننا، نجاشی بادشاہ جس وقت واقعہ سنیا حضرت جعفر دی زبان چوں تے واقعہ قرآن دی ایتاں دے اندر سنا، قرآن اپنا اثر ضرور دکھیندا ہوندا ہے، یہ سمجھنا پیا نا، قرآن دا اثر بندے تے ضرور ہوندا ہے، اگر بندہ سچے دل نال قرآن سنن والا ہوئے۔ توجہ نال حضرت جعفر رضی اللہ تعالیٰ عنہ دی ایک گل سن کے نجاشی بادشاہ اپنے تخت اترے ہے، تلے لا کے ایک تنکا تے تیلا چاہ کے اٹھا کے قریشیاں نو آدا ہے، آ قریشیو اللہ دی قسم اے جرا جوان کھڑے ہو کے حضرت عیسیٰ دا واقعہ پیا سنیندا ہے، اس تیلے دے برابر بھی حضرت عیسیٰ دا اور واقعہ نہیں ہو سکدا، اے حقیقت ہے، اے گل سچی ہے، اے جرا کلام پڑھدا کھلا سچا ہے۔ اللہ پاک نے وقت نقشہ کھینچے 7ویں پارے دی پہلی آیت ہے، اللہ فرمایا وَإِذَا سمعوا ما انزل الى الرسول ترى اعینہم تفیض من الدم، اے میرا سونا پیغمبر، اے میرا پیارا محمد، جیرا قرآن ساتینو دیتا ہے، جا کے نجاشیاں دیا اکھیاں تا ویکھ لے، نجاشی قرآن سندا ویندا ہے، او دی آساں تے او دی اکھیاں دے وچوں پانی جاری ہو گیا ہے، اے کیری وجہ تو مما عرفو من الحق، نجاشی نو سمجھ آ گئی ہے اے قرآن اللہ دی سچی کتاب ہے، قرآن اپنا اثر دکھیندا ہے،
لیکن کس کو؟ یہ دے دل وچ ذرا خوف ہوئے، توجہ نال سنن والا ہوئے۔ قاری صاحب تراویاں تے گھنٹے تو زیادہ نہیں لگنا چاہیے۔ تساں پڑھائیاں تراویاں؟ تساں پڑھائیاں کتنا ٹائم لیندے ہے؟ گھنٹہ تراویاں دا خالی؟ اچھا فرض وتر وکھرے؟ اب وقت گزارا چنگا ہے، وقت تو کچھ ٹھیک ہے تو شالا تو انہوں سارے پچھو والا نہ پونے 2 گھنٹے لیکن مکمل۔ اچھا قرآن دا اثر ہوندا ہے انہاں لوگاں دے دلاں تے جنہاں دے دلاں چ خوف ہوے۔ ساتھیو میں منت کردا ہاتھ جوڑ کے، یہ قرآن سن کے دل نرم نہیں پیا ہوندا، قرآن سن کے جسم کنڈے کنڈے نہیں پیا ہوندا، قرآن سن کے تے تواڈے آنسو جاری نہیں پے ہوندے تا خطرے دی گل ہے، خطرے دی گل ہے۔ اپنے ایمان نو ٹٹولو، ہائے ہائے اپنے ایمان نو ٹٹولو۔ اللہ دی قسم عرب دے اندر تساں جاؤ نا، عرب دے اندر اتھے عرباں نو دعا منگ دیا تا سنو جی، کئی دفعہ دعا منگ اللہ دے نبی دیا دعا مانے او کیا دیں؟ اللہم جعل القرآن ربیع قلوبنا، اللہ قرآن نو ساڈے دل دی بہار بنا دے، ونور صدورنا اللہ ساڈے سینہ دا نور بنا دے، وجلا عیوننا اللہ ساڈی اکھیاں دی روشنی بنا دے۔ اللہ اے قرآن تیری کتاب ہے، تیرا کلام ہے، اے دا اثر ساڈے تے ظاہر فرما دے۔ اللہ دا واسطہ ہے ساتھیو، اللہ دے قرآن دا اثر لیا کرو۔ اللہ دے نبی ڈلی نہیں صلی اللہ علیہ وسلم نے فرمایا او لوگو قرآن دی تلاوت کر دیاں جے توانو رون نہ پیاندا ہوے تج رون دی کیفیت پیدا کر لو، رومن والی مزاج بنا لو، رومن والی روٹین اختیار کر لو۔ پڑھتے پڑھتے جے قرآن نو تواڈے اندر ایک خیال پیدا ہو گیا یار قرآن پڑھ کے تے مینوں رون کیوں نہیں پیا آندا، اے ڈکے ہو گیا میرا دل کیوں سخت ہو گیا ہے، تا تساں خوف پیدا کرو، فوراً ہی قرآن دا اثر تواڈے دلاں تے ظاہر ہو جائے گا۔ اللہ دے پاک پیغمبر نے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ بلایا، فرمایا ابن عباس تال، او عباس دا بیٹا ادھر آ۔ جی اللہ دے نبی نے فرمایا اے عبداللہ بن عباس مینوں قرآن دی تلاوت سنا۔ یا رسول اللہ میں تانوں سناواں؟ تواڈے تے تا قرآن اترن والا ہے، اصل قاری تے تساں آؤ، میں تانوں بھلا کیویں سناواں؟ اللہ دے نبی نے فرمایا نانا تو مینوں سنا، اقرا علیہ من سورۃ النساء، سورۃ نساء دی تلاوت شروع کر دے۔ حضرت عبداللہ بن عباس فرماندے نے میں بیٹھ گیا تے میں قرآن دی تلاوت سورۃ نساء دی شروع کر دیتی، پڑھدے گئے، ایک رکوع پڑھیا تے 2 تے 4 تے 6 تے 7 تقریباً رکوع اندازہ اتنے پڑھ لے۔ جس وقت پہنچے فَكَيْفَ إِذَا جِئْنَا مِنْ كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَجِئْنَا بِكَ عَلَىٰ هَٰؤُلَاءِ شَهِيدًا۔ جس وقت فرماندے نے میں اس آیت تے پہنچیا، اللہ دے نبی فرماندے نے حسبک یا ابن عباس، حسبک بس کر روئے، بس کر۔ تے حضرت عباس فرماندے ابن عباس فرماندے نے میں جس وقت سر چایا نظراں چاہیاں تے ویکھیاں محمد سونا قرآن سن کے رو جا رہے، آنسو تر بتر زمین
زمین داڑی تر بتر ہو رہی ہے، اللہ دے پاک پیغمبر روئی جا رہے ہیں تے روئی جا رہے ہیں۔ ایک اور حدیث سن ذرا، اللہ دے پاک پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم رات دے وقت کھڑے ہو کے قرآن پڑھدے ہوندیاں نماز دے اندر، ایک مرتبہ پوری رات اللہ دے پاک پیغمبر نے ایکو آیت بار بار پڑھی، ایکو آیت بار بار پڑھی تے کیری آیت ہے؟ سورت آل عمران دے آخر تے ہے، سورت نساء دے آخر تے ہے، فرمایا تعذبہم فإنہم عبادک۔ یو آیت پڑھدے پڑھدے پوری رات گزار دیتی ہے تے توجہ نال سن لے ساتھیا، اس آیت دا مفہوم تے معنی کیا ہے؟ اللہ دے نبی نے پوری رات سجدے دے اندر سر رکھ کے اے آیت پڑھی ہے تے کیری گل آکھیے؟ آدھے ان تعذبہم فإنہم عبادک، اللہ میری امتیاں نو تو عذاب دے میں تا میرا زور کوئی نہیں۔ ان تعذبہم فإنہم عبادک، اللہ تو انہوں عذاب دے میں تا میرا زور کوئی نہیں۔ وَإِن تَغْفِرْ لَهُمْ، تے اللہ جے تو معاف چا کرے میں محمد دی لج رکھ دے ہویا تا تیرے کولو پچھن والا کوئی نہیں۔ ہائے ہائے، ان تعذبہم، اللہ تو انہوں عذاب دے میں، فإنہم عبادک، اللہ تیرے بندے نے میں زور تا نہیں لا سکدا، زبردستی تا تیرے سامنے میں کچھ نہیں کر سکدا۔ وَإِن تَغْفِرْ لَهُمْ، اللہ میں محمد دے آنسواں دی لاج رکھ کے میرے انہاں امتیاں نو معاف چا کر، انہاں دیاں غلطیاں نو معاف چا کر، انہاں دے قصوراں نو معاف چا کر۔ فَإِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ، اللہ جے تو اے چا فیصلہ کریں، العزیزو تو عزیز ہے، تیرے حکم نو کوئی ٹال سکدا ہی کوئی نہیں ہے۔ اے ایتاں پڑھ پڑھ کے محمد روندا جا رہے ہے، محمد دے صحابہ روندے جا رہے ہیں، قرآن دیاں تلاوتاں کر کے ایمان والے روندے جا رہے ہیں۔ اور ساتھیاں تو بھی اپنا مزاج بنا لے، اللہ دا قرآن کھول کے بیٹھ لیا کر تے پڑھیا کرو جی میں میرے سامنے صفحہ کھلے ہوئے ہے، کاف ہایا عین صاد، ذکر اور رحمت رب کا عبدہ زکریا اذ نادا ربہ ندان خفیہ۔ حضرت زکریا دا واقعہ ہے، میں صرف اشارہ تانوں سمجھاونا چاہنا، اے جی میں قرآن دا مقام میرے سامنے کھولے ہوئے ہے، اے دے اندر لکھا پہ ہے کہ حضرت زکریا اپنے رب نو پکریندا رہیا تے پکریندا رہیا، پکریندا رہیا تے پکریندا رہیا، حتیٰ کہ حضرت زکریا دے نے رب انی وہن العظم، اللہ میرا میں بڑھا ہو گیا تے ہڈیاں کمزور ہو گئیاں نے، واشتعل الراس شیبا، اللہ میرے وال چٹے ہو گئے تے شولے پہ مار دینے، اللہ مہربانی فرما میں تیرے کول دعائیاں منگدا منگدا 120 سال ہو گئے، اللہ ولم کم بدعائک رب شقیا، اللہ تیری عزت دی قسم ہے تیرے کول دعا منگ منگ کے اج تک میں مایوس کوئی نہیں ہویا، اے میں نہیں آتا جو تو دعاواں نہیں سندا، اے میں نہیں آتا جو تو میریاں مرادہ پوریا نہیں کردا، اللہ تو کر سکتا ہے، تو قادر ہے، تو سندا ہے، تو دعاواں قبول کردا ہے، انج کر کے پڑھیا کرتے پڑھیا کر، اے قرآن دا بڑا اثر ہے تے پڑھدے وقت جو آنسو تیرے نہ آمن، دل تیرا نرم نہ ہوئے تے تیرے جسم دے تے جسم کنڈے کنڈے نہ ہوئے تا وقت اللہ دے کول ہاتھ چالے کر، اللہ میرا دل ایڈا سخت ہو گیا ہے، تیرا قرآن پڑھ کے بھی میں نو رون نہیں پیاندا، اللہ میرے دل نو نرم کرن والا تو ہے، مہربانی فرما میرے دل نو نرم کر دے، اللہ دی قسم ہے قرآن سامنے رکھ کے سچے دل نال دعا منگنا تیرا کم ہے، تیرے دل نو نرم کر کے تیرے آنسو جاری کرن والا تیرا اللہ ہو جائے گا۔ اللہ ہن بس کریے، کوئی گل میری سمجھ آئیے تو
کیری قرآن دا ایک اثر ہوندا ہے کیوں مولانا قرآن دا ایک اثر ہوندا ہے او اثر تاند ہے جو بندے دا دل اللہ وال ہوے ہاتھ کار وال تے دل یار وال اللہ یار ہاں ہاتھ کار تے کم والے پاسے ہوے تے دل اللہ لے پاسے ہوے دل تیرے دل دے اندر اللہ دی محبت ہوے اللہ دے قرآن دی محبت ہوے محمد سونے دے سنتاں دی محبت ہوے تیرا دل اللہ والے پاسے ہوے اللہ کول منگدا راہ تے قرآن سندا راہ تے پڑھدا راہ اے کم کرنا تیرا کم میں قرآن دا اثر ظاہر ہو کے تینوں ہدایت مل جائے گی او جری آیت میں خطبے پڑھی ہے ادھی آیت دا ترجمہ کیتا ہے اس نو پورا کر کے بات گل مکہندے آ جی اللہ نزل احسن الحدیث اللہ نے احسن حدیث نازل کیتی ہے پہلی گل یاد آئی ہے نا ہاں احسن حدیث نازل کی دیے فرمائے لوگو احسن کتاب احسن بات اے اللہ دا قرآن ہے اس تو بعد اللہ نے کہ فرمایا او لوگو کتاب متشابہ مسانی اے ایسی کتاب ہے اے دیاں ایتاں بار بار آندیاں نے تک شعر منو جلود الذین یخشون ربہم او تیرے دل دے اندر اللہ دا خوف ہوئے او ایتاں سنے یا پڑھے او دا جسم کنڈے کنڈے ہو جاندہ ہے او دا جسم دے وال کھڑے ہو جاندے نے رونگٹے کھڑے ہو جاتے ہیں اس کے بعد فرمایا لوگو توجہ نال سنو تسمت تلینو جلودہم او دی جلد نرم پہ جاندی ہے وقلوبہم او نا دا دل بھی نرم پہ جاندہ ہے سن لو لوگو الہ ذکر اللہ لے پاسی انہاں دا دل اور زیادہ توجہ ہومن لگ ویندی ہے جس وقت قرآن دا اثر بندے تے ہوندا ہے بندہ دے اور سناتے سندا راواں انج کر کے او دا دل کردا ہوندا ہے اس تو بعد اللہ نے کہ فرمایا ذالکا اے گل سمجھنی ہے آخری ذالکا اے جری کتاب ہد اللہ دی طرفوں ہدایت ہے اے ہدایت والی کتاب ہے اور سنو یہدی بھی اے بالقرآن من یشاء اس قرآن نال اللہ اس بندے نو ہدایت دیندا ہے جس دا فیصلہ وہ آپ کر دے ہدایت دیوان دا فیصلہ کرے حبشے چ اٹھا کے محمد دے قدماں چ تے اتھوں اس دے قدماں دی آواز اٹھا کے محمد دے اگے جنت دے اندر پہنچا دیندا ہے ہدایت دیوان تے آوے تے انج کریندا ہے تے نہ دیوان تے آوے بڑی شفقت کرن والا چاچا ابو طالب ہے یعنی پالا پوسیا بھی اسے ہے گھر دے اندر سہارا بھی وہ بنے ہے خاندان دے اندر علاقے دے اندر دفاع دا ذریعہ بھی وہ بنے ہے مرن لگے ہے اللہ دے نبی آئے چاچا میرے کانچ کلمہ پڑھ دے او حاج لکا عند اللہ قیامت والے دن میں اللہ دی منت سماجت کر لیسا پر اللہ نے تالا کھولیا او نہ کھولے تالا تا کوئی تالا کھول سکتا نہیں ذالک ہد اللہ اے قرآن ہدایت یہدی بھی من یشاء یہدی بالقرآن من یشاء اس قرآن نال اللہ ہدایت دیندا ہے جیندے واسطے آپ جا فیصلہ کرے اللہ اگلی اسی آیت دا آخری جملہ آخری حصہ وَمَن يُضْلِلِ اللَّهُ کاش یہ گالی تمہارے دل و دماغ وچ بیٹھ جائے وَمَن يُضْلِلِ اللَّهُ جینو اوچا گمراہ کرے
فما لہو من عاد، اس نو کوئی ہدایت دے سکدا کوئی نہیں۔ اس واسطے بھائیو ہدایت والی کتاب ہے قرآن۔ آپ نے پورا مہینہ سنا، ابھی چند دن باقی ہیں، آج 23ویں رات ہے، 6-7 دن تو انشاءاللہ ہے نا باقی، آج کی رات بھی باقی ہے۔ خوب رو دھو کے اللہ کو مناؤ، اللہ سے مانگو مولا اساڈا بیڑا پار کر دے، اساڈی قسمت جگا دے، تاکہ اساڈی نسبت بھی قرآن نال ہو جائے، قرآن سن کے اساڈا دل بھی موم ہو جائے، قرآن سن کے اساڈے اندر بھی تبدیلی آ جائے۔ مانگو گے نا انشاءاللہ؟ منت ہے اپنے لیے مانگتے ہوئے کچھ ہمارا بھی حصہ نکال لینا دعاؤں میں، میرا بھی حصہ نکال لینا، جو میرے ساتھ آئے ہیں سفر کے ان کا بھی حصہ دعا کا نکال لینا۔ مولا انہوں بھی ہدایت دے، سانو بھی ہدایت دے، منگسو نا انشاءاللہ۔ اللہ سارے دیاں عبادتاں جتنی گزر گئیاں وہ بھی قبول فرمائے، مزید اللہ تعالیٰ ڈھیر ساریاں عبادتاں دی اللہ توفیق نصیب فرمائے۔ بس دعا کر لو جی مختصر سی۔ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین وعلی آلہ واصحابہ اجمعین۔ یا اللہ یا اللہ یا اللہ یا رحمان یا رحیم یا کریم اللہ، اے مہربان اللہ، اے ستار و غفار اللہ، اے اللہ اس دھرتی پر تیرے گھر میں بیٹھے ہوئے یا اللہ ہم آپ سے ہی التجا کرتے ہیں مولا، آج کی رات بڑی مبارک رات ہے، اے اللہ اس مبارک رات کی برکتیں ہم سب کو نصیب فرما، اے اللہ اس رات کی برکت سے ہمارے صغیرہ کبیرہ تمام گناہ معاف فرما، اے اللہ ہمیں اخلاص والی نعمت عطا فرما، اے اللہ ہمیں تیری رضا نصیب فرما، اے اللہ دکھلاوے سے، عجب سے، تکبر سے، تمام رذائل سے ہماری حفاظت فرما، اے اللہ تیری محبت نصیب فرما، توحید کی محبت نصیب فرما، رسول پاک علیہ السلام کی محبت نصیب فرما، رسول اللہ کی سنتوں کی محبت نصیب فرما، اے اللہ ہمیں قرآن و سنت کے مطابق عقیدہ، ایمان اور عمل بنانے کی توفیق نصیب فرما، اے اللہ جس طرح ہم اپنے لیے مانگ رہے ہیں، اے اللہ ہمارے گھروں میں جو ہماری خواتین ہیں، ہماری مائیں ہیں، بہنیں ہیں، بیویاں ہیں، بیٹیاں ہیں، جو بھی ہماری نسل ہے، اے کریم اللہ جو خیریں ہم نے آپ سے مانگی ہیں یہ تمام خیریں ہماری خواتین کو بھی عطا فرما، اللہ قیامت تک آنے والی نسلوں کو عطا فرما، اے اللہ آج کی رات کا بیٹھنا اپنی برگاہ میں قبول فرما، اے اللہ ہمیں وہ اجر اور ثواب جس کا وعدہ تو نے قرآن میں اور تیرے نبی کی زبان سے تو نے کیا ہے، اے اللہ ہم سب کو وہ حصہ عطا فرما، اے اللہ ہم اس لائق نہیں ہیں، اس قابل نہیں ہیں، پر میرے مولا ہمیں پتہ ہے تو بڑا مہربان ہے، ہمیں پتہ ہے تو بڑا رحیم ہے، تو ہمارے گناہوں کے باوجود ہمیں دنیا پہ نعمتیں دیتا رہتا ہے مولا، جس طرح ہمارے قصوروں کرتوتوں کے باوجود ہمارا رزق بند نہیں کرتا، ہماری صحت ختم نہیں کرتا، اے اللہ اسی طرح یا اللہ ہماری غلطیوں کے باوجود ہمیں جنت بھی عطا فرما دے، اے اللہ ہمیں جنت بھی عطا فرما دے، اے اللہ ہم تو ایک چھوٹا سا داڑھ میں درد ہو جائے، چھوٹا سا کانٹا چبھ جائے، دانا پھنسی کوئی نکل پڑے، کوئی زخم ہو جائے، میرے مولا ہم سے وہ برداشت نہیں ہوتا، میرے مولا تیرا جہنم کا عذاب قبر کا ہم عذاب کیسے برداشت کریں گے، اے اللہ ہم اس قابل نہیں ہیں مولا، تیری عزت کا واسطہ ہے ہمیں اپنے عذابوں سے محفوظ فرما، اللہ ہمیں اپنے عذابوں سے محفوظ فرما، اے اللہ ہمیں اپنے عذابوں سے محفوظ فرما، اے اللہ اپنی رحمت کا معاملہ فرما، رحمت والا مہینہ ہے، آخری عشرہ مغفرت والا عشرہ ہے، اے اللہ اپنی رحمت کے ساتھ ہماری مغفرت فرما دے اور ہمیں عذابوں سے محفوظ فرما، اے اللہ ہماری دنیا بھی بہتر بنا، اے اللہ ہماری آخرت بھی بہتر بنا، اے اللہ ہمیں دنیا آخرت کے امتحانوں سے بچا، دنیا آخرت کی مشکلات سے محفوظ فرما، اے اللہ دنیا آخرت میں تیری رحمت کا سایہ نصیب فرما، اے اللہ ہمارا خاتمہ ایمان پہ فرما، اے اللہ ہمارا خاتمہ ایمان پہ فرما، اللہ تیری ذات کا واسطہ ہے ہمیں کفر سے بچا، ہمیں شرک سے بچا، اے اللہ ہمیں حرام سے بچا،
اے اللہ ہمیں بدعات سے بچا، اے اللہ شریعت مخالف کاموں سے ہماری حفاظت فرما، ہماری نسلوں کی حفاظت فرما۔ اے اللہ ہمیں بہت کچھ مانگنا چاہیے اور مانگنا ہے، لیکن میرے مولا ہم کمزور ہیں، جو مانگا ہے وہ بھی عطا فرما دے، جو نہیں مانگ سکے مولا وہ اپنی رحمت کے ساتھ عطا فرما دے۔ اللہ ہمارے مریضوں کو صحت عطا فرما، اللہ ہمارے مریضوں کو صحت نصیب فرما، اللہ ہمارے مریضوں کو مبارک زندگی صحت والی نصیب فرما۔ جتنے بیٹھے ہیں سب کو ہر بڑے چھوٹے مرض سے محفوظ فرما، اللہ ہمیں ہر چھوٹے بڑے امتحان سے محفوظ فرما۔ اے اللہ دجالی فتنوں سے ہماری حفاظت فرما، اے اللہ ہمیں خیر نصیب فرما، بھلائی نصیب فرما، رحمت نصیب فرما۔ میرے مولا تیرے نبی نے ان راتوں کے اندر جن جن خیروں کا تجھ سے سوال کیا ہے، جن جن خیروں کی جو خیریں تجھ سے مانگی ہیں، اے اللہ وہ خیریں ہم سب کو نصیب فرما۔ جن شر اور فتنوں سے تیرے نبی نے ان راتوں میں پناہ مانگی ہے، میرے مولا تیری عزت کا واسطہ ہے ہمیں ان شرور اور فتنوں سے محفوظ فرما۔ اللہ ہماری ٹوٹی پھوٹی یہ کاوش، ان کا انتظام، میرا حاضر ہونا اپنی بارگاہ میں قبول فرما کے ہماری نجات کا ذریعہ بنا۔ اس میں جو کمی کوتاہیاں ہو گئی ہوں میرے مولا اپنی رحمت سے درگزر فرما۔ صلی اللہ علیہ النبی الکریم۔